فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قل ان کنتم تحبون اللہ، کہہ دیجئے میرے محبوب نبی محمد صلی اللہ علیہ وسلم، اگر تسی چاہندے ہو کہ اللہ تواڈے نال محبت فرمان، فاتبعونی یحببکم اللہ، پس تسی میری پیروی کرو، اللہ تواڈے نال محبت فرمان گے۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور او بخش دیں گے تواڈے واسطے تواڈے گناہاں نو۔ واللہ غفور رحیم، اور اللہ بخشن والے اور رحم کرن والے نے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، ثلاث من کن فیہ وجد حلاوة الایمان، ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہما، وَإِن يُحِبُّ الْمَرْءَ لَا يُحِبُّ إِلَّا اللَّهَ، وَإِن يَكْرَهَ أَن يَعُودَ فِي الْكُفْرِ بَعْدَ إِذَا أَنْقَذَهُ اللَّهُ مِنْهُ، كَمَا يَكْرَهُ أَن يَلْقَى فِي النَّارِ۔ جس دے اندر اے تین خوبیاں ہون، اس نے ایمان دا مزہ چکھ لیا، ایمان دی لذت نو پا لیا۔ پہلی خوبی کہ اس دے واسطے اللہ اور اس دے رسول دی محبت سب تو زیادہ ہوئے، اور دوسری خوبی اے وے کہ وہ کسے نال بھی محبت کردے تے اللہ دے واسطے کردے۔ تیسری خوبی ایمان لیان دے بعد کفر دی طرف پلٹنا، اونوں اس طرح نہ پسند ہوئے جویں کسے نو اگ دے اندر ڈالنا نہ پسند ہے۔ واجب الاحترام سامعین محترم، گزشتہ خطبہ جمعہ دے اندر اس حدیث دے 3 جز اور اس پہلے جز دا ایک حصہ بیان کیتا، اور وعدہ کیتا کہ بقیہ عنوان انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر بیان کریں۔ الحمدللہ اللہ نے توفیق عطا فرمائی کہ اج وہ اپنا وعدہ نبھان دی اللہ رب العالمین نے ہمت اور طاقت دیتی۔ دعا فرماؤ کہ اللہ سن سنا کے سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔
پہلا حصہ اس دے پہلے جز دا اے سی کہ اللہ دے نال محبت کیتی جائے، اور دوسرا کہ اس دے رسول نال بھی سب تو بڑھ کے محبت کیتی جائے۔ جس آیت مبارکہ نو میں تلاوت کیتا ہے اس دے اندر اللہ رب العالمین نے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نال محبت دا اصول بیان فرمایا اور محبت دے تقاضے بیان فرمائے۔ صرف یہ بات کہہ دینا کہ اسی بڑے عاشق رسول ہاں اور سانو اللہ دے رسول نال بڑی محبت ہے، زبانی کلامی دعویاں نال گل نہیں بننی۔ اللہ پاک نے فرمایا فاتبعونی، میرے نبی جی فرما دیو کہ میری پیروی کرنی، میری اتباع کرنی، جتوں روکیا ہے اتوں رک جانا ہے، جس چیز دا حکم دیتا ہے اس نو کرنا ہے۔ میرے قدماں تے قدم رکھنے، اتباع آندے نے کہ جتھے قدم دے نشان ہون دوسرا بھی قدم پیچھے چلن والے دا اوتھے ہی آئے۔ تو اتباع دا معنی کی بنے گا کہ جس چیز دا اللہ دے رسول نے کرن دا حکم دیتا ہے یا آپ نے کیتا ہے، یا جس بات دے اتے آپ دی مہر ہے، انہاں چیزاں نو اپنی زندگی دے اندر آپ انہاں حکماں نو اپنے اتے لاگو کرنا، اس چیز دا نام محبت رسول ہے۔ اگر کوئی عمل کر کے بندہ کہہ دے کہ بھائی دیکھو نا، اگر تسی آندے ہو اے میں کام کیتا ہے تے منع کتھے لکھے ہے، اے کام منع کتھے لکھے ہے، روکیا کتھے، کنی بے عقل دی دلیل ہے۔ شریعت نے کہا کہ جس چیز دا حکم دیتا ہے انہوں من لو، جس تو روکیا اس تو، تے جس دا حکم ہی نہیں بندہ آندا پھر کہ اے دا منع کتھے لکھے، اور جیڑا جمعیا ہی نہیں وہ دی موت کتھے ہو، موت تے انہوں آئے گی نا جیڑا پیدا ہویا، جیڑا کم ہے ہی نہیں، نبی پاک دے دور دے اندر موجود ہی نہیں، تو دی منع پہلے کیویں آ جائے گی؟ منع دے جی حکم دے دیتا ہے کہ جس چیز دا حکم ہے انہوں مان لو، جس تو روکیا اس تو، جے تے کو حکم دے اندر ہے موجود ہے انہوں کر لو، نہیں ہے تو واقعی رک جاؤ۔ اے ہے محبت رسول۔ اسی محبت رسول کس چیز نو کہہ دیتا ہے؟ کوئی بھی کام پھڑ لیا، ایک چند دن ہوئے نے ایک جگہ تے بیٹھے تے اوتھے آ گیا جی درود تاج، کی آ گیا؟ بڑے فضائل پر اتنے لکھے، بڑے فضائل لکھے، تو مینوں آکھن لگے جی اینے لکھ نیکی ملتی۔ میں کیا کہ جناب علی ٹھیک ہے تسی آندے ہو الفاظ نے، میں انہاں دی طرفیں نہیں جاندا،
جے تے اللہ دے رسول تو ثابت ہے پھر تے یہ پڑھن دے اندر نیکی ہے، اگر ثابت نہیں تے بدعت۔ کنی سادی جی گل۔ ساڈا مسلک بڑا صاف، قرآن اور نبی پاک دا فرمان لے وہ سی گل نو مان۔ محبت دے اندر او الفاظ لے آنے اور پھر انہاں نو دین بنانا، اے محبت نہیں بلکہ دین دے اندر نمی چیز پیدا کرنا، شریعت اس کی اجازت نہیں دے۔ تو باہر کیا پائیے، میں اپنے موضوع کی طرف آواں۔ اللہ فرمان دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ پاک فرمان دینے قل ان کنتم تحبون اللہ، اے میرے نبی جی فرما دیو انہاں لوگاں نو اعلان کر دیو اگر تسی چاہندے ہو اللہ تواڈے نال محبت کرن، اللہ تواڈے نال پیار کرن، اگر تسی چاہندے ہو اللہ دے تسی محبوب بندے بن جاؤ، فتبعونی، پھر اس دی ایک کوئی سیڑھی تے اس دا ایک کوئی رستہ ہے، فتبعونی، تسی میری اتباع کر لو، میریاں فرما برداریاں کر لو۔ اللہ جی اے دا نتیجہ تے رزلٹ کی نکلے گا؟ فرمایا یحببکم اللہ، اللہ پاک فرمان دے نے کہ جدوں تسی میرے محبوب دیاں پیرویاں کر لو گے، جدوں میرے محبوب دیاں فرما برداریاں کر لو گے، یحببکم اللہ، اللہ تواڈے نال محبت فرمان گے، یحببکم اللہ، اللہ تواڈے نال محبت فرمان گے۔ دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں دیکھو کتنا سادہ جہا مسئلہ ہے، اگر بندہ چاہتا ہے کہ میں نماز پڑھنا وا، بڑے بڑے عمل کرنا وا، بڑیاں بڑیاں عبادتاں کرنا وا، تے میرا رب میرے نال محبت کرے گا، میرا رب میرے نال پیار کرے گا، میں رب دا محبوب بندہ بن جاواں گا۔ ہن بندہ چلے پیا کٹدا ہے، اے کیے جی جناب اس بزرگ نے ایک لت دے اتے کھڑیا ہو کے کئی کئی سال عبادت کیتی، جناب ایدی ولایت کی ہے، اس جناب بزرگ نے کھو دے اندر لٹک کے کچے دھاگے دے نال کھو دے اندر پٹھیاں لمک کے عبادت کیتی، اے جناب ولایت دا مقام ہے؟ نا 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 نا، اے ولایت دا مقام نہیں ہو۔ اللہ فرمان دے نے فتبعونی، اگر تو میرا ولی بننا چاہنا ہے، اگر میری محبت حاصل کرنا چاہنا ہے، اگر میرا محبوب بندہ بننا چاہنا ہے، او دی سیڑھی فتبعونی، تسی میرے محبوب نبی نال محبتاں کر لو، میرے محبوب نبی نال پیار کر لو، میرے محبوب نبی دی اتباع کر لو، میرے محبوب نبی دیاں فرما برداریاں کر لو، میرے پاک نبی نے جس طرح زندگی دے اندر نیک عمل کر کے توانو جس طرح توانو دس دیتا اس طرح چل پو، جی میں شریعت سمجھا دیتی اس دے مطابق زندگی گزارنی ہے۔ اللہ جی دا نتیجہ تے رزلٹ کی ملے گا؟ فرمایا یحببکم اللہ، اللہ پھر تواڈے نال محبت کرن گے، پھر اللہ دے تسی محبوب بندے بن جاؤ گے، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، جدو تواڈے اندر اللہ دے نبی دی محبت آ جائے گی، جدو اللہ دے نبی دے اتباع تواڈے اندر آ جائے گی، جدو تسی اللہ دے نبی دے فرما بردار بن جاؤ گے، اللہ تواڈے نال محبت بھی کرن گے، تواڈے گناہ بھی معاف کر دین گے، واللہ غفور رحیم،
اللہ بخشن والے تے رحم کرن والے نے۔ اور اللہ پاک نے اگے کے بڑا پیارا نقشہ کھچے ہے۔ اللہ پاک فرماندے نے میرے نبی فرما دیو کل اطیعوا اللہ والرسول فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ۔ محبت دی بات کیتی نال اگے پھر اطاعت دی بات کر دیتے، فرمایا کل اطیعوا اللہ والرسول۔ محبت دعوے دے نال نہیں ہوئے گی بلکہ محبت غلامی دے نال ہوئے گی، محبت فرما برداریاں دے اندر ہوئے گی، محبت اطاعت دے اندر ہوئے گی۔ اللہ فرماندے نے فرما دیو اطیعوا اللہ والرسول، اللہ تے اس دے رسول دیاں فرما برداریاں کرنیاں نے۔ جتے اللہ تے اس دے رسول دا حکم آ جائے انہاں دے مقابلے دے اندر کسے دوسرے دے گل نہیں جے چل سکدے، کسے دوسرے دی رائے نہیں جے چل سکدے، کسے دوسرے دا فتویٰ نہیں جے چل سکدا۔ میں قربان جاواں حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ، انہاں دے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، انہاں دے کول ایک آیا بندہ آ کے مسئلہ پوچھا، ویکھنا بڑا چوٹی دے صحابی نے اور بڑے چوٹی دے صحابی انہاں دے لختے جگر نے، خاندان بڑا اچھا ہے، مقام بڑا اچھا ہے، تے آ کے پوچھ دینے عبداللہ جی اس مسئلے دے بارے تو آڈا کی خیال ہے؟ حضرت عبداللہ بن عمر نے حدیث بیان کی تھی تے نال سائل پوچھ دے جناب ابو بکر تے عمر دا ابو بکر تے عمر دا اے دے بارے کی رائے تے کی موقف ہے؟ اندن میں تینوں حدیث پیا بیان کرنا، تو میرے کو ابو بکر تے عمر دی گل پیا پوچھنا، ایدو وڈی بھی کوئی اچھی تھارٹی ہے؟ آندے نے جی معاف کرنا فرقہ وریت نہیں، آندے جی اہل حدیث بزرگان دا احترام نہیں کرتے۔ اب بڑے وڈے بزرگان دا حضرت عبداللہ بن عمر کہہ رہے ہیں میرے سامنے نبی دی حدیث آ جائے تے کسی دی کوئی گل دی اتھارٹی، مقام اپنی جگہ، مرتبہ اپنی جگہ، شان اپنی جگہ، جتھے اللہ دے نبی دے گل آ جائے کسے اور دی آ سکدی؟ کنی سیدھی جی گل۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، ایک عورت آئی، حق مہر دی گل ہوئی، حق مہر دی رقم نہ مقرر کر دیتی۔ عثمان کون ہے؟ دماد عثمان، ذوالنورین عثمان، جنتی عثمان، جنہوں نبی پاک نے فرمایا ما ذر عثمان ما عمل بعد الیوم، عثمان تو جنتی ہے، کوئی عمل بھی نہ کرے تم ہی جنتی ہے۔ ایڈی اچھی تھارٹی، حق مہر دی رقم مقرر کر دیتے۔ ایک عورت آئی آندھی عثمان حق مہر دی رقم مقرر کر دیتی جی؟ ہاں جی کر دیتی۔ ذہن کی سی کہ جنہ دے کول تے طاقت ہوندی ہے وہ مثال دے طور تے لکھ دی طاقت ہے وہ لکھ دے دیندا ہے، جویں ساڈے مفروضے نہیں دین دے اگے قائم کر دے، بس بعض دفعہ اس طرح ہو جاندا تے ماڑا بندہ وہ گھٹ دیندا تے وہ دینا دل جڑا نا وہ نہ ٹوٹ جائے۔ سوچ کیوں جی؟ سوچ چنگی ہے نا، فکر چنگی ہے نا، لیکن عورت نے آخیا جنوں اللہ نے تے وہ رسول نے مقرر نہیں کیتا تے دین مکمل ہو گیا، تینوں کی تھارٹی تو مقرر پیا کر؟ دین تے مکمل ہو گیا، حق مہر اللہ نے عورت دا حق رکھیا تے او دی حد اللہ نے تے او دے رسول نے مقرر نہیں کی تھی، عثمان تو کیوں مقرر کر؟ فوری عمل نو بلایا، اندر لکھ دو، گورنر نو بھیج دو، عثمان دا فیصلہ منسوخ کیتا جاتا ہے۔ انہاں تے آپ اللہ دے رسول دے
حکماں دے سامنے اگر انہوں دی اپنی رائے فکر آ گئی تو انہوں ختم کر دیتا ہے۔ یہ ہے محبت رسول۔ کیا ہے؟ یہ ہے محبت رسول۔ اللہ پاک فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ ایک اور واقعہ نہ بیان کرتا محبت رسول کنوں آندے جے بیبیو ذرا توجہ کرنا تے بیبیو تسی بھی اپنے گھراں دھیان کریو جی۔ پردے دا اللہ پاک نے حکم دے دیتا، عشاء دی نماز پڑھ کے لوکی کر گیا نے، پردے دا حکم آ گیا یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور رحیم۔ پردے دا حکم آ جاندا ہے اے میرے نبی جی اپنیاں بیویاں نو تے اپنیاں بیٹیاں نو تے مومناں دیاں عورتاں نو کناں نو پردے دا حکم ہے؟ بولو بولو ہن نیویں پا لئی جی۔ ویکھو اگر اس کیٹاگری دے اندر ہے وہ قرآن نو سامنے رکھو، اگر نہیں تو کوشش کریے اسی اس کیٹاگری دے اندر آ جائیے۔ اللہ ساڈیاں کوتاہیاں کمزوریاں تو درگزر فرمائے تو کچھ کوتاہیاں کمزوریاں بندے نو دیوس بنا دینیاں۔ اللہ تعالیٰ نے اے حکم نازل فرما دیتا، حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ رحم کرے انصار دیاں عورتاں تے، فجر عشاء ویلے اے آیت نازل ہوئی، عشاء رات گزریے تے فجر دی نماز واسطے جنیاں بھی عورتاں آئیاں ساریاں با پردہ ہو کے آئیاں۔ اللہ اکبر۔ اگلی گل سننا، فرماندیاں نے کہ جدے کول چادر نہیں سی، جدے کول اینی غربت، جدے کول چادر نہیں سی وہ اپنی گوانڈن دے نال آئی تے ایک چادر دے اندر دو دو عورتاں پردہ کر کے آئیاں۔ میں قربان جاواں اس قدر محبت ہے، اس قدر الفت ہے، اس قدر اطاعت و فرما برداری ہے کہ نبی دا حکم من کے دکھا دیتا ہے، نبی پاک دے فرما برداری والی محبت نو اپنا کے دکھا دیتا ہے۔ اج ساڈی حالت کی ہے؟ جویں جویں دولت اگے جائی جاندی ہے تے کپڑا جیڑا لے کے سر تو گل چ پئی جاندا ہے۔ مینوں آندے نے چپ کر بولی نہ، قوم ترقی وال جا رہی ہے۔ اے جی ترقی پہ کر دی، کتوں دی کنی ترقی ہو گئی ہے، دوپٹہ لے کے تے گل چ پہ گیا ترقی ہو گئی۔ انا للہ۔ تے اللہ پاک کی فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، کہ اگر چاہتے ہو اللہ تواڈے نال محبت کرن، تواڈے نال پیار کرن، فتبعونی میرے نبی فرما دیو میریاں فرما برداریاں کرنیاں نے، میری اتباع کرنی ہے۔ ویکھو کسی عورت نے بھی اے نہیں عذر پیش کیتا لو ہن پردہ کریے ساریاں تے ویکھیا ہے، سانو تو بڑے عذر نے نا، کنے میں جنہیں پہلو نہیں ویکھیا ہن میں پردہ کرن لگ پاؤں، کوئی نہیں گل جناب، اکھاں دا پردہ دل دا پردہ ہوندا، دل ٹھیک ہے نا، ٹھیک خدا دی قسمیں دنیا تے اس زمین دے چھاتی تے
اس وقت اللہ نے حکم پردے دا نازل کیتا جدو پکیزہ ترین دنیا دے لوگ اس زمین تے سن، پکیزہ ترین مرد تے پکیزہ ترین دلان دیاں عورتاں موجود سن، اللہ نے اس وقت پردے دا انہوں نے حکم دیا۔ کیوں کہ پکیزہ دل دیاں گلاں دا اے ہے محبت رسول، اے ہے اتباع رسول، اور اے دے اندر ہے اللہ دی محبت۔ آئیے ذرا محبت رسول، حلاوت الایمان، کہ جس دے اندر تین چیزاں موجود نے، اللہ تے اس دے رسول دی محبت، انہیں ایمان دا مزہ چکھ لیا۔ مسجد ایک جگہ تے صحابہ نماز پہ پڑھ دے ہیں تے مسجد بیت المقدس دی طرف منہ کر کے پہ نماز پڑھ دے ہیں، دوران نماز ہی نا اعلان ہو جاتا بھائی قبلہ تبدیل ہو گیا، اللہ نے بیت اللہ نو قبلہ بنا دیتا ہے۔ کسی نے بھی اپنی سوچ، اپنی رائے، اپنی فکر دین دے حکم دے مقابلے اندر استعمال نہیں کی کہ بھائی ہم نماز پڑھنے آپ پہلو اے تے پڑھ لئیے باقی پھر بعد چ کھاں۔ کیوں جی؟ اللہ لے جے تو انہوں سارے انہوں بیت اللہ خانہ کعبہ لے جے، مکہ تے مدینہ لے جے، اتھے ساریاں زیارتاں کرو، جڑے حجی حج کر کے آئے عمرہ کر کے آئے انہوں نے پوچھو کہ مسجد قبلہ تین اتھے موجود ہے، وہ دی ہسٹری تاریخ کیا ہے کہ نماز پہ پڑھ دینے، دوران نماز پیغام پہنچ جاندہ ہے قبلہ تبدیل ہو گیا، انہوں نے دوران نماز ہی اللہ تے اس دے رسول دا حکم من کے دکھا بیت اللہ دی طرف منہ کر دیا۔ لوکاں گلاں کی دیاں، گلاں کرنے والے نے گلاں کی دیاں۔ دوسرا پارہ ہے اللہ پاک فرماندے نے سَيَقُولُ السُّفَهَاءُ مِنَ النَّاسِ مَا وَلَّاهُمْ عَنْ قِبْلَتِهِمُ الَّتِي كَانُوا عَلَيْهَا، جڑے بیوقوف نے نا وہ گلاں کرن لگ پے، اللہ نے بیوقوفی کیا۔ سَيَقُولُ السُّفَهَاءُ جڑا دین دے معاملے دے اندر بڑی چرب زبانی بیان کردا ہے، اللہ نے انہوں بیوقوف آکھیا۔ اسی جناب بڑا دن آئے بڑے نقطے تے پوائنٹ والی گل کردا ہے، وہ گلاں کردا جڑیاں مولویاں دے کولوں بھی جے تے وہ گلاں کردا قرآن و حدیث دیاں پھر تے سر متھے تے جے وہ کردا دین دے معاملے دے اندر عذر پیش کرن دیاں، خدا دی قسم قرآن ایسے لوگوں نے بیوقوف کہندا، انہوں نے عذر پیش کیتا، انہوں نے لو جی انہاں فوری قبلہ تبدیل کر لیا ہے تے جھیڑیاں انہاں دیاں نمازاں بیت المقدس دی طرف منہ کر کے انہاں نے پڑھیاں نے، انہاں دا کی بنے گا؟ پہلو صحیح سن یا ہون صحیح؟ جی ہون صحیح نے تو جڑے پہلے انہاں دے عمل نے انہاں دا کی بنے گا؟ گل سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ میں سارے معاملات، سارے کنسیپٹ، سارے کویسچن، سارے اعتراضات کلیئر کردا جاواں کہ محبت رسول کی نواد ہے۔ جی میں آج ساڈے ہاں بھی کچھ لوگ منطق جھاڑ دے نے نا، یہ منطقی لوگ اج دے نہیں، انہوں نے منطق جھاڑی کہ بھائی انہوں دا کی بنے گا؟ تے اللہ پاک فرماندے نے اے میرے نبی فرما دیو وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ، اللہ انہاں دے ایمان نو ضائع کرن گے۔ اللہ نے آکھا انہاں دا ایمان کیا ہے؟ ایمان، اللہ نے نماز دا لفظ نہیں بولیا، ایمان دا لفظ بولیا۔ انہاں نے آکھا نا جڑیاں بیت المقدس دی طرف منہ کر کے نمازاں پڑھیاں نے وہ ہن کیڑے پاسے جان گیاں؟ اللہ پاک فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ، انہاں اس گلاں دا دھیان نہیں کیتا، انہاں اپنے ایمان نو بچایا۔ ایمان کی سی؟ پہلے حکم سی بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھن دا، انہاں ادھر کر کے پڑھیاں۔ ہن حکم ہے بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھن دا، انہاں بیت اللہ دی طرف منہ کر لیا، اے ایمان ہے۔ یہی
اللہ تے اس دے رسول دی اتباع کرنا، انہاں دے نال محبت کرنا کیا ہے؟ ایمان ہے۔ جڑے بندے دے اندر اللہ تے اس دے رسول دی فرما برداری نہیں، اس دے اندر محبت رسول نہیں، اور جدے اندر محبت رسول نہیں وہ کوئی ایمان نہیں۔ آئیے اسی ایمان دی تجدید کر لی، جو گزر گئی اس دی اصلاح کر لی۔ کوئی پیدل گلا نہیں کر رہا، یہ نہ ویکھیا کرو گل کرنے والا کون، ویکھیا یہ کرو کہ گل کردا پیا جیڑا گل کدی پیا کردا، اللہ تے اس دے رسول دی گل پیا کردا، میری حیثیت کیا، اتھارٹی کیا ہے؟ اللہ تے اس دے رسول دی۔ میں نہ جیڑا بھی کردا ہے، چاہے وہ تعلق کسے بھی مسلک دے نال ہے، اگر وہ قرآن و حدیث بیان کردا ہے، وہ گل اکھاں بند کر کے من لو۔ اگر کوئی قرآن و حدیث تو ہٹ کے گل کردا ہے، وہ تعلق کسے بھی مسلک دے نال ہے، وہ بندہ قابل عمل، وہ گل قابل عمل، بولو ذرا، میں سارے دی نفی پیا کر، کسی ایک مسلک دی نہیں بات۔ آؤ کوئی مسلک جرت کرے ایسی بات کرن دی، کرے جرت؟ نہیں کرے گا۔ کیوں نہیں کرے گا؟ کیونکہ انہوں دا مسلک ہی اس چیز دے اتنے کھلوتا ہے، حدیث نو چھڈیا تے فتویاں نو منیا، حدیث نو چھڈیا تے رائے نو منیا، اور رائے نو حدیث نو من لین تے رائے چھٹ جاندی ہے، حدیث نو من لین تے فتوے چھٹ جاندے نے، مسلک دفن ہو کے رہ جاتا ہے۔ یہ بات اللہ دے فضل نال وہی کرے گا جو قال اللہ تے قال رسول دا اعلان کر دے۔ شراب حرام نہیں، پیتی جا رہی، گھڑیاں دے گھڑے بھرے نے، اعلان ہو جاندہ ہے لوگوں شراب حرام ہو گئی ہے۔ محبت اللہ دی تے اس دے رسول دی محبت دا سکا دعویٰ نہیں کیتا، جی میں اسی آنے ہیں میں صدقے، میں قربان، تے زندگی اپنی مرضی دی نہ سنے، اینج نہیں چلے گی، دو رنگی نہیں چلے گی۔ شراب بھائی حرام ہو گئی ہے، صحابہ بیان کر دینے، گلیاں دے اندر شراب انج لوکاں نے روڑ دیتی جی میں پانی پیا روڑ دا ہے، کسی نے نہیں آکے بھائی جو کڈ لئیے انہوں تے پی لئیے، باقی بعد چ پھر حکم مان لو۔ اے محبت رسول ہے، اللہ پاک دے نبی نے ایسے چیز نو فرمایا ثلاث من کن فی وجد حلاوت الایمان، جس دے اندر اللہ تے اس دے رسول دی محبت آ گئی انہیں ایمان دا مزہ چکھ لیا، ایمان دا مزہ انہیں، دوسرے نے ایمان دا مزہ کی ہونا، ایمان دے مزہ کنا چکھے آئے۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ یہ گرفتار ہو گئے تے حارث دے بیٹیاں نے نا انہوں خرید لیا، انہوں کمرے دے اندر بند کر دیندے نے، چند دن کھانا پینا دیندے رہے، پھر آندے نے وہ کنے بے وقوف ہاں، انہیں ساڑھے باپ نو جنگ بدر دے اندر قتل کیتا سی، اسی نو کھانا پہ دینے ہاں، آندے نے خبیب دی روٹی پانی بند، خبیب دا کھانا پینا بند ہو گیا، آندے نے خبیب بھوک پیاس آئے گی، اے ایمان چھڑ دے گا، بھوک پیاس آئے گی تو ایمان
چھڑ دے. ساڈا ایمان کتنے پیا وکدا ہے؟ پیٹ کی خاطر ہی پیا وکدا ہے نا. دین نو ویچی جا رہے ہیں پیٹ کی خاطر، دین دے حکمان نو چھڈی جا رہے ہیں، کوئی پرواہ نہیں. کاروبار ہی تاں، ملازمت ہے تاں، گھر دے معاملات نے تاں، دین تو ساڈے بس مرضی دا. جناب جی پیٹ بھی تو لگا نا، مولویاں دی من لیے تو بچے بھوکے مار لیے. آندے نے بھوکا پیاسا ہوئے گا ایمان چھڑ دے گا، تے جنہ دے ایمان مضبوط ہون اللہ انہاں نو ضائع نہیں جے کر دے. کئی دن گزر گیا، ویکھ دے کی نے خبیب دے سامنے او پھل پے نے جڑے مکے چوں لب دے ہی نہیں. ویکھے آندے نے اسی دے آندے خبیب بھوکا پیاسا مر جائے گا. یہ سامنے وہ بے موسمے پھل پے نے، وہ پھل پے نے جڑے مکے چوں لب دے ہی نہیں. آندے نے خبیب کتوں ملے؟ آندے نے جدی یاری دے اندر، جدی محبت دے اندر اینا کچھ پیا برداشت کرنا، اور رب کھلان والا ہے، اور رب دین والا. اعلان کر دیندے نے کہ بھائی خبیب نو سولی تے لٹکا دیتا جائے گا، تے جنہ جنہ دے قتل ہوئے نے اور تے کسے نے قابو نہیں آنا. خبیب قابو آ گیا جو یہ کولو ساری بدلے اپنے لے لو. مکے دے لوگ اردا گرد دے لوگ کافر جمع ہو گیا. خبیب نو آندے نے خبیب اجے بھی ویلے ہی چھڑ دے ایمان. حضرت خبیب آندے نے او اے تے ہو ہی نہیں سکدا. او خبیب کوئی آخری خواہش آئی تے دس دے. حضرت خبیب فرماندے نے ہاں میری آخری خواہش اے وے مینو 2 رکعت نماز ہی ادا کر لیندے ہو. اللہ، کافران دیا گلاں نے، کافران دیا سزاواں نے، لیکن کی کہہ رہے ہیں مینو 2 رکعت نماز ہی پڑھ. اینی محبت ہے نماز. انہاں کہا اچھا چلو پڑھ لے. حدیث پاک دے اندر ہوندا ہے حضرت خبیب نے جلدی جلدی نماز پڑھی کہ کدھر کافر اے نہ سمجھ لین کہ خبیب نے سولی تو ڈر کے نماز ہی لمبی کر دیتی ہے. حضرت خبیب جلدی نال نماز پڑھ کے آئے. آندے نے خبیب ایک گل اسی کہنے اگر او تو کہہ دویں تے پھر بھی اسی تینوں چھڑ دواں گے. یہ کہہ دے سولی جدو ٹنگن لگے نا، رسے پائے نے، کہندے نے خبیب زبان تو اینا ہی کہہ دے کہ کاش محمد میری جگہ تے ہوندا تے میں چھڑ دے، اسی تینوں چھڑ دے. کی کہہ دے تے کتھے انہیں ساڈے قابو ہونا ہے تے کتھے ایسا کرنا ہے، بس تو ساڈے دل دی خواہش پوری کر دے. ساڈے بھی کئی یورپ جان واسطے لکھ دینے میں قادیانی ہاں. آندے نے جناب کہن دے اندر کی ہو گیا؟ میں کہڑا دلوں آکھے ہے. کیوں جی؟ میں فلاں ہاں، میں فلاں ہاں. کا دی خاطر؟ دنیا دی خاطر. اے ویکھ لے دنیا ساری جا رہی ہے. جدو زندگی جا رہی تو ساری دنیا. آندے نے تسی اے کہندے ہو خدا دی قسم میں تے اینا بھی برداشت نہیں کردا کہ نبی پاک دے پیر اندر کنڈا بھی چبھ جائے. میں آنا کہ اللہ میرے نبی نو اینی بھی تکلیف نہ ہوئے، میری پاویں جان چلی جائے. تے حضرت خبیب نو سولی تے چڑھا دیندے نے. انج مقام تنعیم تے سولی تے لٹکاندے نے. جاؤ سیرت دیاں کتاباں پڑھ کے دیکھو صحابہ دے وچوں جدی سب تو زیادہ دردناک شہادت حضرت خبیب دی ہے. ظلم ہویا صحابہ دے، لیکن جنہ تے ظلم کر کر کے انہوں نے شہادت تک پہنچایا ہوں حضرت خبیب نے.
حضرت سعید بن عامر اجے مسلمان نہیں ہو 18 سال دی عمر ہے یہ بھی اس گروہ دے اندر ویندے نے پہ حضرت خبیب دا جدو اسلام قبول کر لیا تے ڈگ پیندے بعض دفعہ نا بے ہوش ہو کے ڈگ پیندے پوچھنے والے پوچھا حضرت عمر نے پوچھا کہ معاملہ کی آندے نے عمر جدو خبیب دا مینوں دکھ تے تکلیف یاد ہوندی ہے میرے کو برداشت نہیں ہوندا میں بے ہوش ہو کے زمین تے ڈگ ویکھن والوں کو برداشت نہیں ہو رہی لیکن ایمان کتنا مضبوط ہے محبت رسول کتنی مضبوط ہے لوگ اپنے تلواراں نال ماس پہ کٹ دے نے نیزے پہ مار دے نے نیزیاں دیاں انیاں پہ مار دے نے کس کس کے نشانہ پھیلا رہے نے جتھے لگدا ہے ماس جدا ہو کے دور پیا ڈگ دے تے جدو آخری معاملات رہ گئے صرف زبان دے اندر ہی اللہ نے قوت گویائی رکھی ہے تے آندے پتہ کی نا لسو بالی حین اقتل مسلمان لسو بالی حین اقتل مسلمان بِأَيِّ شَكٍ كَانَ لِلَّهِ مَسْرَعِي وَذَلِكَ لِذَاتٍ إِلَٰهٍ وَذَلِكَ لِذَاتٍ إِلَٰهٍ لَهُ وَإِن يَشَاء آندے نے مینوں سولی اسوں دے رہے کہ میں مسلمان تے اے تکلیفاں اسوں پہ دے رہے کہ میں ایک رب نو کیوں پہ ماننا اے مینو اس وقت تکلیفاں پہ دے رہے ہو کہ میں اپنے نبی نال محبت کیوں کرنا تے آندے نے ہن میں اس سٹیج تے پہنچ گیا کہ جتوں زندگی دے کوئی امید نہیں اس قدر میری حالت ہو گئی ہے ہن بچن دی امید کوئی نہیں تو میں پھر بھی آنا وا وَذَلِكَ لِذَاتٍ إِلَٰهِ او ذات کلی الہی او دے علاوہ کوئی اور الہ وَإِن يُبَارِكْ فی تے برکت اے دے اندر ہی جان جا رہی ہے تے کی کہہ رہے ہیں برکت کامیابی اے دے اندر سولی تے ٹنگے نے جان چلی گئی اللہ تعالیٰ نے حضرت جبریل دے ذریعے سارا واقعہ نبی پاک کو بیان 40 دن اتنے لاش ٹنگی رہی ہے نبی پاک نے بھیجیا صحابہ نو جاؤ خبیب دی اس طرح فلاں مقام تے لاش ٹنگی اتار کے لیا صحابہ آئے مکے لاش اتاری پیچھے مکے والے نو پتہ چل گیا صحابہ نے میت رکھی اگے چل گئے کافر آئے میت نہیں ملی صحابہ واپس آئے گئے جدو کافر واپس چلے گئے ویکھیا تے اس مقام تے میت ہے آئی تے او صحابی نے جنہ دی قبر اج تک نہیں ملی اللہ نے زمین نو حکم دے دیتا کہ زمین اس نو اپنے اندر دفن کر لے کیوں محبت دا حق ادا کر اللہ کے دعا ہے اللہ پاک سانو بھی اپنی ذات نل اپنے محبوب نبی دی ذات نل ایسی محبت عطا فرمائے جس دا تقاضا دین کر دے اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ